من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَإِذْ نَجَّيْنَاكُمْ مِنْ آلِ فِرْعَوْنَ يَسُومُونَكُمْ سوء العذاب يذبحون أبناءكم ويستحيون نساءكم وفي ذلكم بلاء من ربكم عظيم وَإِذْ فَرَقْنَا بِكُمُ الْبَحْرَ فَأَنْجَيْنَاكُمْ وَأَغْرَقْنَا آلَ فِرْعَوْنَ وَأَنْتُمْ تَنْظُرُونَ۔ اور جب ہم نے نجات دی تمہیں فرعون والوں سے، وہ تمہیں چکھاتے تھے برا عذاب، وہ ذبح کرتے تھے تمہارے بیٹوں کو اور زندہ رہنے دیتے تمہاری بیٹیوں کو، اور اس میں تمہارے لیے آزمائش تھی تمہارے رب کی جانب سے عظیم۔ اور جب ہم نے پھاڑا تمہارے لیے سمندر کو تو ہم نے تمہیں نجات دی اور غرق کر دیا ہم نے فرعون والوں کو، اور تم دیکھ رہے تھے۔ سورۃ البقرہ آیت نمبر 49 اور 50۔ ان دو آیات دے اندر اللہ پاک نے بنی اسرائیل نو مخاطب فرمایا۔ ایسے حالات بنی اسرائیل تے بھی پیش آئے، وہ اللہ نے بیان فرمائے نے۔ پچھلی آیت دے اندر پہلا اللہ پاک نے انہاں نو پچھلیاں آیات دے اندر اپنیاں مہربانیاں گنوائیاں نے کہ میں تواڈے تے کیویں مہربان ہاں، کیویں مہربان ہویا سا، تے کنی فضیلت تانوں دتی کہ سارے جہان تو اتاں تانوں چک چھڑیا، انساناں تو جناں تو جو کچھ دنیا چ ہے سب تو تے بنی اسرائیل نو ایک وقت سی اللہ نے مقام عطا کیتا سی۔ تو اینے اونچے مقام تے جان تو بعد اللہ تعالیٰ نے وہ بھلیکھا جڑا ہے نا دماغاں دے اندر پیدا ہو جاتا ہے، کہ جڑا ساڈے بھی دماغاں دے اندر پیدا ہو چکے ہے کہ جی اسی بخشے بخشائے ہاں، اسی جو مرضی کری جائیے، اسی نیر سویر نہ ویکھیے، اپنیاں مرضیاں بھی کری جائیے تے آکھیے سانوں رب نے بخشیا ہے۔ وہ جڑا نا بھلیکھا اللہ پاک نے کڈ دیتا پچھلی آیت چ کہ ڈرو اس دن تو جدن کوئی جان کسے جان دے کم نہیں آئے گی، نہ ہی کسے دی سفارش کسے دے حق چ قبول کیتی جائے گی، اور نہ ہی کسے کولوں بدلہ لیا جائے گا، اور نہ ہی کسے دی مدد ہوے گی۔ عمل ہون گے پیچھے تے سب کچھ ہوے گا، عمل نہ ہویا تے ککھ نہیں ہونا۔ اور پھر اللہ تعالیٰ نے ایک اپنا احسان گن دسیا، وَإِذْ نَجَّيْنَاكُمْ مِنْ آلِ فِرْعَوْنَ۔ یاد کرو اس ٹائم نو جدوں تانوں اساں آل فرعون کولوں نجات دیتی۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم 10 محرم دا روزہ رکھیا کرتے سن۔ رمضان دے روزے فرض ہون تو پہلے زمانہ جاہلیت دے اندر 10 محرم دا روزہ رکھیا جاتا سی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اعلان نبوت تو بعد بھی جدوں تک رمضان دے روزے فرض نہیں ہوئے 10 محرم دا روزہ اہتمام دے نال رکھتے رہے۔ مدینہ منورہ دے اندر آپ تشریف لے آئے، آپ نے دیکھا کہ یہودی بھی 10 محرم دا روزہ رکھتے ہیں۔ نبی علیہ الصلوۃ والسلام نے دی وجہ پوچھی تو انہوں نے دسیا کہ 10 محرم وہ دن سی کہ جدن اسی فرعون دی جڑی انہاں غلامی وچوں رہا ہوئے سا تے سانوں اپنا آزاد ملک ملیا سی، اسی آزاد علاقے دے اندر جا کے ساہ لیا سی، اسی اس شکرانے دے طور تے اسی روزہ رکھتے ہیں۔ تو 10 محرم نو ایک قوم آزاد ہوئی سی، 10 محرم نو اللہ تعالیٰ نے اس قوم نو فرعون کو رہائی عطا فرمائی۔ اللہ کریم نے فرمایا فرعون کو تانوں نجات دیتی اللہ پاک نے، اس تو پہلا بھی تو تسی رہندے ہی سو پے فرعون دے نال، اور انہوں نے طریقہ کار اختیار کیتا سی یسومونکم سوء العذاب، وہ تانوں برا عذاب دیندے سن۔ برا عذاب کی سی؟ اپنی خدمت بھی لیندے سن، اپنے کام بھی تواڈے کول لیندے سن، وانگ نوکراں دے تانوں رکھیا سی، ہاں جی، تے یذبحون ابناءکم، اگلی گل یہ بھی کہ تواڈے بچیاں نوں بھی ذبح کردے سن۔ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ کولوں اس آیت دی تفسیر دے اندر بات مفسرین نے نقل کی تھی کہ جدوں موسیٰ علیہ السلام دی اور یوسف علیہ السلام تو
مصر دے اندر اللہ نے حکومت بنی اسرائیل نو عطا کیتی. بنی اسرائیل کمزور ہو گئے. جویں جویں کمزور ہوندے گئے دوسرا جڑا مخالف فریق سی جدوں سیاسی چپکلش ہوئے تو سیاسی چپکلش جڑی بدلدی ایک ایسی جنگ دے اندر تبدیل ہو جاندی ہے کہ جہدے اندر رحم نہیں ہوندا. تو وہ جڑی سیاسی سی نا وہ بدل گئی. ہن یہ جڑے نے قبطی جنہ دے کول پہلا حکومت سی پھر وچ یوسف علیہ السلام آ گئے. اللہ نے انہاں دی قابلیت دی بنا تے انہاں نوں اوتھے بادشاہی عطا کیتی, اوتھوں دی مصر دی حکومت عطا کیتی. پھر اللہ تعالیٰ نے وعدہ کیتا کہ تہاڈی نسل دے اندر میں بادشاہی رکھاں گا. تے اس چیز دا بھی اس قوم نوں پتہ سی. ہن جڑا نا اہلی دی وجہ تو بنی اسرائیل کولوں حکومت جڑی ہے خس کے تے انہاں کول چلی گئی. انہاں دے دماغاں دے اندر وہ وعدہ ہے سی, وہ جاندے سن کہ انہاں دے نال اللہ پاک دا وعدہ ہے, انہاں دا یقین سی. لہذا انہاں دے اندر کوئی بادشاہ جمن ہی نہیں دینا سی. انہاں چ اسی بادشاہ کو جمن نہیں دیاں گے. انہاں نے باقاعدہ طور تے بندے لاتے کہ جتھے بھی نواں بچہ پیدا ہوئے بنی اسرائیل دے اندر انہوں قتل کر دیتا جائے. وہ قتل کرتے رہے. ہویا اے کہ رہ گئے ہن جڑے ادو جوان سن وہ بڈھے ہون لگ پے, وچوں ٹہن لگ پے, مرن لگ پے, تے پیچھے بنی اسرائیل دی آبادی گھٹن لگ پئی بندیاں دی. انہوں نے سوچیا کہ یہ سارے ہی مر گئے, اگوں انہاں دی نسل نہ ودی تے ساڈی نوکری کنے کرنی, ساڈی نوکری کون کرے گا. لہذا یہ طریقہ اختیار کرو کہ ایک سال انہاں دے بچے ماریا کرو, ایک سال چھڈ دیا کرو. یعنی ایک سال جڑے انہاں دے بچے پیدا ہون انہاں نوں مار چھڑیا, جڑے اگلے سال پیدا ہون انہاں نوں چھڈ دیتا, تے بی کوئی اور جڑی بچی پیدا ہوئے انہوں کچھ نہ آکھو. موسیٰ علیہ السلام نوں بھی اللہ نے اسی سال ہی پیدا کیتا سی جدوں بچے قتل ہو رہے سن. قتل ہوندے بچیاں دے اندر اللہ نے موسیٰ علیہ السلام نوں زندگی عطا فرمائی سی, کیونکہ موسیٰ علیہ السلام دے نال دوسرے حضرت ہارون دا تذکرہ ملدا ہے. حضرت ہارون موسیٰ علیہ السلام نالوں وڈے سن تے وہ اس سال دی پیدائش سن جڑے سال چ بچے قتل کرن دا آرڈر نہیں سی, جدوں قتل نہیں سن ہوندے جس سال چ, اس سال چ ہارون علیہ السلام پیدا ہوئے سن. اس واسطے ہارون علیہ السلام دا تذکرہ نال ملدا ہے. تو یہ انہوں نے ایک اپنا سوچ سی, اپنا ایک قانون سی, وہ تحت بڑے بچے انہوں نے قتل کیتے, بہت بچے مارے بنی اسرائیل دے. وَيَسْتَحْيُوا, اور یہ نال وڈی آزمائش کی ہو سکتی ہے, یہ نال وڈی تکلیف ہے کوئی کہ بچے نظراں دے سامنے پھڑ کے تے مار دیتے جان, قتل کر دیتے جان. تاریخ نے ساڈے اس خطے دے اندر بھی اپنے آپ نوں دہرایا سی جدوں پاکستان ہندوستان بنیا, اور یہ خطہ جڑا ہے اتنے مسلمانوں نے 700-800 سال حکومت کی ہے. تے نہ اہلی اور نہ خلفی دی وجہ تو کہ ایک وقت سی کہ قوم نے پورے بر اعظم ادھے بر اعظم تے حکومت کیتی سی. اتوں انہاں دیاں حکومتاں شروع ہوندیاں سن سندھ دے سمندر تو لے کے تے اتھوں تک جناب کابل دے بارڈراں تک, تے اتھوں شروع ہو کے تے جناب ادھر جتھوں تک ٹر جو اتھوں تک انہاں دی حکومت سی. تے ادھر تسی نیپال تے بھوٹان تے اتھوں تک یہ سارے علاقے انہاں دی حکومت چاہندے سن. تے اخیر نہ اہلی دی بنا تے اور پھر اپنے وہ مقصد تو ہٹ جان دی وجہ تو وہ حکومتاں بھی مکدیاں اینیاں کو مک گئیاں کہ آج محدود ہو کے تے ایک ملک تک سمٹ کے رہ گئے مسلمان. حالانکہ مسلمان نو جڑا دین اللہ نے عطا کیتا کہ ملک اندر سمٹدا ہی نہیں, وہ دے اندر وہ تے سارے جہان دے اوتے چھاں کردا ہے دین اسلام. نہ اہلی ہے نا کہ نہ اہلی دی بنا تے, اور مقصد تو اینے کو غافل ہو گئے کہ ہن مقصد دا سرا بھی نہیں نظر آتا قوم نو. اسی اینے کو مقصد تو غافل ہاں کہ سانو سرا بھی مقصد دا نظر نہیں آ رہا کہ مقصد کی ہے ساڈا, اسی جانا کدھر نو, میں کرنا کی ہے. یہی وجہ ہے کہ ایس بر صغیر نو لے لو, عرباں نو لے لو, جتھے مرضی تسی مسلماناں نو لے لو, جدھر مرضی مسلماناں نو ویکھ لو, چھترو چھتر ہی ہو رہے ہیں. کتے کوئی تانوں کوئی سکون دی, کوئی آرام دی, کوئی ایسی حوصلہ افزا خبر ہوندی ہوئے کہ مسلم دنیا چ ہون لگ پیا جی ہن مسلم دنیا نے کافراں دے مقابلے واسطے کچھ کر لیا, بلکہ یہ وے کہ ایدے چ راضی ہوئی جاندے نے. جناب اسی ہن روس دے بلاک چ ٹر چلے ہیں, تواڈے کولوں اپنا بلاک نہیں بندا. ایدے چ راضی ہوئی جاندے نے جی اسی امریکہ دے بلاک چ ٹر چلے ہیں, تواڈے کولوں اپنا کوئی بلاک نہ بن سکیا. 55 ملک ہو تسی دنیا تے. مثال تے بنی اسرائیل دی اس ایت دے اندر, لیکن میں بڑے ہی اچھے انداز دے نال ایس دور دے مسلماناں تے بالکل صحیح فٹ بہندی ہے.
رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان ہے، پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا تسی اونی دیر قیامت نہیں قائم ہوئے گی جنی دیر تسی یہود و نصارہ اور پہلیاں قوماں دی ایویں پیروی نہیں کرو گے کہ ایویں انہاں دی پیروی کرو گے، انہاں دے قدماں دے اوتے قدم رکھو گے، انہاں دیاں گٹھاں دے برابر تہاڈیاں گٹھاں ہون گیاں، انہاں دے قدماں دے برابر تہاڈے قدم ہون گے، یعنی ہر عمل تہاڈا انہاں ورگا ہو جائے گا، انہاں جیسا تہاڈا عمل ہوئے گا، تے ادوں جا کے پھر اس تو بعد قیامت آئے گی۔ یعنی یہ وقت بھی تسی دیکھو گے اپنی زندگیاں دے اندر کہ تسی یہود و نصارہ اور پہلیاں قوماں دی اس طرح پیروی کرو گے، کیڑا جرم ہے جڑا اس دنیا چ ہوندا۔ پاکستان تو لے کے میں پہلا بھی عرض کیتی ہے کہ حرمین شریفین تک ٹر جاؤ تسی، اتوں لے کے پوری دنیا پھر لو، کیڑا مسلمان ملک ہے جدی معیشت سود تو پاک ہے؟ سب تو بڑی بات، روٹی روزی بنیادی ضرورت ہے نا، کیڑا مسلمان ملک ہے جدی معیشت سود تو پاک ہے؟ کوئی ایک ملک بہاؤ تسی کہ جڑا ملک ہے آکھے ساڈی معیشت سود تو پاک ہے، اس قدر۔ اور پھر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا وہی فرمان سامنے رکھو، پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ کافر تانوں اپنے دسترخانہ تے بیٹھ کے ونڈ لین گے جویں روٹی بھکھے ونڈدے نے۔ صحابہ نے کہا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسی اینے تھوڑے ہو جاواں گے، اسی تے 313 سا تے کدی مار نہیں سی کھادی، اسی تے 313 سا تے اسی ادوں ہار نہیں سی منی، تے کیا اسی ادوں اینے ہی تھوڑے ہو جاواں گے کہ سانوں دسترخانہ تے بیٹھ کے لوگ ونڈ لین گے؟ آپ نے فرمایا گل سنو، تہاڈی تعداد اینی ہوئے گی کہ گنن متھن چ نہیں آئے گی، لیکن تہاڈیاں دلاں چ دنیا دی محبت پیدا ہو جائے گی، تے اج دنیا دنیا نو ونڈ رہی ہے، آج دنیا دنیا نو تقسیم کر رہی ہے، اور اسی اسی چیز سے اسی راضی ہونے ہیں نا۔ ایک کتے چائنا دا بلاک آ گیا جی، اسی چائنا نال رل گیا جی، چائنا ساڈا رب ہے، روس ساڈا رب ہے، ساڈا رب تے عرشاں والا اللہ سی، اور انہاں نے ساڈے بلاکاں چ آਉਣਾ سی، لیا نہیں صحابہ کرام نے۔ تاریخ دے اندر کئی باری ایسے مواقع آئے نے کہ جدوں یہ سارے کافر جڑے نے مختلف مسلم بلاکاں دے اندر آئے نہیں، حمیتی بنے نہیں ہیں، رلے نہیں نال۔ اصل تے مسلمان ان الدین عند اللہ الاسلام، جڑا دین اللہ نے مسلمانوں نو عطا کیتا سی، یہ دی چھاں تھلے پورے جہان نو لیا کے تے امن تے سلامتی عطا کرنی سی، مسلمان اس مقصد تے غافل ہو گئے، اج بھجے پھرتے ہیں، کوئی سائیاں پیچھے بھجا پھرتا ہے، کوئی دہریاں پیچھے بھجا پھرتا ہے، کوئی کمیونسٹاں پیچھے بھجا پھرتا ہے، اپنی منزل ہی کوئی نہیں، اپنا مستقبل ہی کوئی نہیں، اپنی نشان ہی کوئی نہیں، جانا کدھر نو ہے۔ اصل سب تو بڑی وجہ ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے فرامین دے اتے، انہاں دی صداقت دے اتے یقین نہ ہون دی وجہ تے قوم چھتر کھا رہی ہے، تے کھاندے آنے نا۔ جدوں تک پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے پاک مقدس مطہر فرمانہ دے اتے اور اللہ پاک دے قرآن دیاں آیات دے اتے یقین نہیں نہ کرنا کہ اللہ نے کی کیا ہے، وَلَا تَهِنُوا وَلَا تَحْزَنُوا وَأَنْتُمُ الْأَعْلَوْنَ إِن كُنتُم مُؤْمِنِينَ، تسی ہمت نہیں ہارنی، تسی غم نہیں کرنا، تسی غالب رہو گے اگر تسی مومن ہوئے۔ اج ایمان کتھے ہے؟ ایمانداری نال سوچو ایمان کتھے ہے؟ ایمان دی تے کسوٹی اپنے اپنی مرضی دی بنائی ہے، اساں ہر بندے دا ایمان اپنے حساب دا ہے، وہ گل کر کے ویکھے تسی او دی مرضی دے مخالف۔ ایمان انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم، ایمان تے اس چیز دا نام ہے نا، اللہ دا ذکر کی، اللہ دا ذکر کی ہے، وہ لوگ کی دلاں تے ضرباں لائی جا رہے ہیں، حق ہو کر کے، حق ہو کر کے، جی دل تے ضرب لا رہے ہیں، اسی قلب چالو کر رہے ہیں، کڈی وڈی بھول لگ گئی۔ اصل تے دل دے اوتے ذکر دا اثر ایسی، دکان تے بیٹھا ہے سودا کر رہا ہے تے سامنے والا کہندا اللہ کو ڈر کے سودا کری، تے اللہ کو ڈر تے اے لفظ جڑا سی اینا وزنی ہو جاندا ہے، دے واسطے اللہ کو ڈر دا لفظ اینا وزنی ہو جاندا کہ چیز دی جناب او خالص ہون دے اندر، چیز دے معیار دے اندر، چیز دے تول دے اندر میں نہ ذرا بھی فرق نہ ہوندا، کیوں تو مینوں اللہ کو ڈرا دیتا ہے، جڑی میرے دل دے اندر پہلا تھوڑی جی کھوٹ سی، اللہ دے ڈر دی وجہ تو اللہ دا نام لیا ہے، او دی وجہ تو وہ بھی ختم ہو گئی ہے، ہن میں تینوں چیز ایک نمبر تے خالص دیاں گا۔ بورے والیاں مرچاں کتھوں لبدیاں نے؟ ہاں جی، چربی نو گھیو بنا بنا کے کون بیچدے نے؟ ہاں جی، کون نے جڑے پانی نو دودھ بنا بنا کے بیچدے نے؟ ایتھے مسلمان ہی نہیں نا، کوئی ہور تے کوئی نہیں۔
کون نے؟ جڑے جناب بورا پتہ نہیں کیڑیاں کیڑیاں شیواں رلا کے تے آٹا بنا بنا کے ویچی جاندے نے. کدی سوچے ایسا؟ اللہ اکبر. اے بنی اسرائیل انہوں اللہ مخاطب فرما رہے ہیں، انہوں اللہ تاریخ یاد کروا رہے ہیں. سیم ساڈی صورتحال ہے، کوئی فرق نہیں. یذبحون ابناءکم، کنے بچے ذبح کروائے، کنے جوان مروائے، کنیاں عورتاں کھوا کے تے پاکستان دا بارڈر کراس کیتا. دلاں چ کی سی، دماغاں چ کی سی، سوچاں کی سن؟ پاکستان جاواں گے تے پاکستان کا مطلب کیا اے اج جڑے کہندے نا کہ اے پاکستان دا تے مطلب ہی نہیں. پاکستان تے اس کلمے واسطے لا الہ الا اللہ تے اسلام واسطے حاصل ہی نہیں کیتا گیا. پاکستان تے ایک آزاد ریاست ہونی سی، پاکستان تے ایک جناب انج دی ریاست ہونی سی، لبرل ریاست ہونی سی، روشن خیال ریاست ہونی سی. اے مولوی وچ نواں توت چک دیندے نے پاکستان کا مطلب کیا، لا الہ الا اللہ. میں آکھیا سب تو بڑا مغالطہ اس تاریخ دے اندر مسلماناں نو کلمے دے نام تے دتا گیا جدوں بھی دتا گیا. اگر بنیاد دے اندر پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ نہ ہوندا، مینوں ایک بھی مسلمان کھوا کے دکھاؤندے اوتھے، ایک بھی مسلمان مروا کے وہاؤ. اج بھی اگر کوئی سیاستدان کامیاب ہوندا بعد جدن مرضی ٹر جائے وہ نعرہ یہی لاوندا ہے، بعد بھاویں وہ دینداراں نوں چک کے جیلاں چ پاؤن لگ پوے، ایک ایک کر کے مکاؤن لگ پوے. یہ بات دیاں گلاں نے. پہلا سارے ہی کہندے نے اگر بنیاد دے اندر نہ ہوندا پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ، ایک مسلمان نے بھی انڈیا چ گھر نہیں سی چھڈنا اپنا. دو قومی نظریہ کدا نہ ہے؟ ایک مسلمان نے بھی اپنا میں نا ایتھے فیصلہ آباد چ کلر چ بیٹھے ہو سار چورے دے نالوں چنگا ہی ہوے گا. ایتھے کلر چ بیٹھے ہو اوتھے وہ زارا پنڈ جناب آباد ہوے گا ہے جی. سب کچھ چھڈ چھڈا کے تے ایتھے آ بیٹھے کاہدے واسطے؟ راج کنیاں مصیبتاں چلیاں، کنا کچھ کروایا کاہدے واسطے؟ پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ. ہن آندے نے پاکستان دا، پاکستان اس واسطے حاصل ہی نہیں سی کیتا. میں نا بنیاد تے گل نہ ہوندی تے کدی پاکستان بننا ہی نہیں سی. ہے جی. پھر کی ہویا؟ ہن 74-75 سالاں چ اسی کی کھویا تے کی پایا؟ سارے جہان دیاں دولتاں حاصل کر لیاں نے، لیکن دولت ایمان تو قوم جڑی ہے نا ہاتھ دھو بیٹھی. برکتاں مک گئیاں نے، برکتاں دے رولے نا، برکتاں مک گئیاں نے تے مکنیاں ہی نے جدوں اللہ تے یقین کوئی نہیں. بہرحال یہ بنی اسرائیل دی مثال نو بندہ سامنے رکھ کے بڑا کچھ سمجھ سکتا ہے. وَيَسْتَحْيُونَ نِسَاءَكُمْ، بچے تو انہوں نے مارے نا سکھاں نے، ساڈے کنے بچے مار دیتے انہوں نے، کنا کچھ کیتا انہوں نے سکھاں نے. اج جو سکھ سانو چنگے ہی بڑے لگتے ہیں. اسی نے تمہیں کرتارپور بنا کے، ساڈے دینی لوگ آندے نے کرتارپور ویکھ کے آئیے، اوتھے کہڑا بیت اللہ بن گیا جڑا بھجے جاندے ہو ویکھن انہوں. کرتارپور ویکھن چلی، اوتھے کی ہے؟ کرتارپور سکھاں واسطے بن گیا. بھول گئے انہوں نے تہاڈے نال کیتا کی سی؟ بڑی جلدی اسی بھول، ساڈے دماغ تو فٹافٹ چیزاں ختم ہو جاندیاں نے. جیڑے ہی سکھ چنگے نے تے کلمہ پڑھ کے مسلمان کیوں نہیں ہو جاندے؟ اسلام اللہ تعالیٰ نے جڑا عطا کیتا ہے، وہ دولت سانو جڑی عطا کیتی ہے اسلام دی، سانو اللہ نے حکم دیتا سی تسی دنیا نو اس دولت کنتم خیر امت اخرجت للناس، تسی دنیا دی کائنات دی بہترین امت ہو. اج اسی کدی سکھاں دے پیچھے لگ کے اسی سمجھنے اسی بہترین ہو گئے ہیں. کدی ہندو وہ جڑے فلماں چاہتے ہیں کراڑ، انہوں نے ویکھ ویکھ کے ساڈے منڈے بودے واہ واہ کے سمجھتے ہیں اسی ہن جناب اسی بڑے سوہنے لگنے ہیں، اسی ہن کدی پارٹیاں پینٹاں پا کے سمجھتے ہیں اسی بڑی ترقی کر گئے ہیں، کدی کچھ تے کدی کچھ تے. اللہ نے کی کیا؟ کنتم خیر امت اخرجت للناس، تسی کائنات دے اندر سب تو بہترین ہو. ہونا تے چاہیے تسی دنیا دے اوتے رواج بناؤ، لوکی تہاڈی نقل کرن، تہاڈا پیچھا کرن، تہاڈے پیچھے ٹرن. کنتم خیر امت اخرجت للناس، تسی کائنات دے بہترین لوگ ہو. لیکن اسی اپنے مقام تو ڈگ گئے. جدوں ڈگ گئے اللہ نے ککھاں نال میولا کر دیتا. تأمرون بالمعروف، اے کام ہے ساڈا کرن والا کہ نیکی دا حکم دینا ہے، نیکی نو عام کرنا ہے، نیکی نو عام کرنا ہے، نیکی پھیلانی ہے. وتنہون عن المنکر، لوگوں نے برائی تو روکنا ہے. بنی اسرائیل والے اپنے اس مقصد تو ہٹے تے اللہ نے کیویں ذلیل کیتا، کھجل کیتا، خراب کیتا. اور اج امت اے امت ہٹی ہے تے دنیا دے اوتے مثالاں کھل رہیاں نے.
اللہ رب العزت فرماندے نے وفی ذالکم بلاء من ربکم عظیم، یہ جڑیاں تانوں تکلیفاں ملیاں نا اے دے اندر تواڈے اللہ والوں تواڈے واسطے بڑیاں آزمائشاں سن۔ پھر اللہ پاک نے کی کیتا وَإِذْ فَرَقْنَا بِكُمُ الْبَحْرَ، اسی بھی سمندر ہی پار کر کے آئے سا، خون دے سمندر، جبر دے سمندر، وہ بھی اللہ نے انہوں نے بھی آکھیا وَإِذْ فَرَقْنَا بِكُمُ الْبَحْرَ، اسی تواڈے واسطے سمندر نو پھاڑیا، سمندر نو پھاڑیا فَأَنْجَيْنَاكُمْ، اسی تانوں نجات دیتی۔ سمندر کراس کر کے بنی اسرائیل والے اسی ہی سمندر چ اللہ نے فرعون نو ڈوب دیتا، وَأَغْرَقْنَا آلَ فِرْعَوْنَ، اسی سمندر چ اللہ نے فرعون نو ڈوب دیتا، وَأَنْتُمْ تَنْظُرُونَ، تواڈے سامنے دی گلاں نے، تواڈے سامنے سب کچھ ہو رہا سی۔ وقت دے فرعون نو اللہ نے کئی واری ڈبویا اس امت دے سامنے، اس دور بھی اللہ نے اس دور دے فرعون نو ڈوبیا، لیکن اس امت نو سمجھ نہیں آتی، خیالات بدل چکے۔ اللہ تعالیٰ قرآن مجید تو رہنمائی حاصل کرن دی توفیق عطا فرمائے۔ اسی مسلمان کدے بھی سانو اپنے آپ نو انڈر ایسٹیمیٹ نہیں کرنا چاہیے کہ ساڈے کول کچھ نہیں، ساڈے کول دولت ایمان، دولت اسلام، کائنات دیاں ساریاں دولتاں رل کے اس دولت اسلام دا مقابلہ نہیں کر سکتی۔ اس دولت اسلام نو اے جڑا ایمان اللہ اور دے رسول دے اوتے اللہ نے سانو عطا فرمایا، یہ او دولت اے تولیاں نہیں لبدی، جنہوں اللہ چاہے اللہ انہوں عطا کردا ہے، تے جنہوں تے یقین آ جائے، استقامت اختیار کر لے، اور جڑی قوم اس ایمان دی خاطر مر مٹن دا جذبہ اپنے اندر پیدا کر لے نا، او قوم نو دنیا مٹا کے بھی نہیں مٹا سکتی۔ اللہ رب العزت سانو اپنے دین دی قدر کرن دی توفیق عطا فرمائے، تے پہلیاں قوماں دے جڑے اللہ نے نشان بیان کیتے نا اپنے قرآن دے اندر، اللہ سانو اے تو عبرت حاصل کرن دی توفیق عطا فرمائے۔ دس دیتا 10 محرم نو روزہ رکھ دے سن، میں دسیا میں تفسیر بند کر